کننا جاگدا بابا 15 سال لگاتار ہر رات ایک پاؤں تے کھلو کے غوث پاک نے ہر رات ایک قرآن پاک پڑھیا 15 سال لگاتار 15 سال ہر رات غوث پاک رضی اللہ تعالی عنہ ہر رات ایک قرآن مجید پڑھ دن میری ملت دے نوجوانوں آئیے جو غوث پاک رضی اللہ تعالی عنہ دا تذکرہ چھڑا کسے دی ماں عظمت والی کسے دا باپ عظمت والا حاجی صاحب غوث پاک کو شخصیت نان کے بھی آلہ نہیں بولے سبحان اللہ آجے تقریر شروع ہون لگی ہے میں بڑے لمبے پینڈے لے کے جانا تو آنوں بھائی نان کے بھی ولی داد کے بھی ولی ابو بھی ولی ماں بھی ولی پھپھو بھی ولی تے آپ بھی ولی سارے ولیاں دا امام کسی دی عظمت رو دیکھنا ہوئے تے یاد نان کے بیکھی دینے تے یا داد کے بیکھی دینے غوث پاک دے داد کے امام حسن دی اولاد نے تے نان کے امام حسین دی اولاد نے اس واسطے آپ نو حسنی حسینی سید کیا جاتا ہے کہ ابو والوں تے داد کے ابو حسنی سید نے تے ماں والو حسینی سید نے اس واسطے آپ نو الحسنی والحسینی کیا جاتا ہے غوث پاک رضی اللہ تعالی عنہ آؤ پہلے میں خاندان دا تعارف کراما پھر غوث پاک دا تعارف کراما پھر آپ دا بچپن سناما پھر جوانی سناما پھر بڑے بس سناما بولی جو سبحان اللہ گرامی قدر حضرات غوث پاک رضی اللہ تعالی عنہ بچپن سے یتیم ہو گئے آپ دی امی نے اٹھایا تے نان کے لے گئی تے آپ دے نانا جی حضرت عبداللہ سومی بہت بڑے اللہ دے ولی سن مستجاب الدعوات ولی جیڑی دعا کر دے رب وہی قبول کر لیندے غوث پاک نو جا کے نا تے ماں نے نانے دی گودی چ رکھیا تے عرض کر دیا میرا پتر یتیم ہو گیا ہے نالے نو پالو تے نالے دی تربیت کرو غوث پاک دے نانا جی نے پتر نو گود چ رکھیا ہن غوث پاک اپنے نانا جی دے ویڑے چ پہ پل دے اپنے نانا جی دے حجرے چ پہ پل دے نانا جی دے آستانے تے پہ پل دے نانا جان اپنے وقت دے بہت بڑے خطب تے عبدال سن بہت بڑے ولی سن آپ ایک دن بچیاں چکھیرے نانے دے آستانے دے باہر اچانک آپ نے دیکھیا کہ ایک عورت گود چ بچہ اٹھا کے لے کے آئی تے تھوڑی دیر اندر گئی تے مائی روندی باہر آئی غوث پاک نے مائی نو روندا باہر نکلدا ویکھیا تے قریب توڑ کے جا کے کہن لگے ماں جی اے مائی صاحبہ میں ویکھیا اس بابے کو لوگ روندے آوندے نے تے ہسدے جاندے نے تے تسی روندی آئی تو روندی جا رہی ہو وجہ کی ہے بھائی اپنے پتر پر اشارہ کر کے کہنے لگی میرا پتر بیمار ہو گیا مینوں کسی نے دسیا بابے کو لے جا بابا دعا کرے اللہ قبول کر لیندا ہے میں بابے کو پتر واسطے دعا کروانے آئی سا بابے نو میں آ کے عرض کیتی بابا میرا پتر بیمار ہو گیا بھی شفا واسطے دعا کر دے بابے نے آسمان ول ویکھیا تے ویکھ کے کہن لگا بیٹی پتر نو لے جاؤ آسمان تے لوہے محفوظ تے تیرے پتر دی زندگی کوئی نہیں اینا بابے نے آکھیا بچے نے تڑپ کے جان قربان کر دیتی کہن لگی میرا پتر مر گیا کہن لگی وے بچیا کی دساں اس بابے کو لوگ جھولیاں خالی لے کے آندے نے بھر کے جاندے نے میں تے بھری لٹا چلی میری گودی اجڑ گئی ہے میں چیخا مار کے رونے لگے پئی غوث پاک رضی اللہ تعالیٰ نے ایک باری آسمان ول ویکھیا فرمان لگے بی بی نانا اے میں بابے دیاں گلاں نہ کر او ویکھ تیرا پتر پیا کھیڑ دا جڑے میں بچے دے کپڑے چہرے تو کپڑا ہٹایا نیچے بچہ پہ کھیل جائے بی بی دوڑ کے بابے دے حجرے دے اندر گئی کہن لگی بے بابا تو دیا کیسی بچہ مر گیا ہے آبے سے میرا پتر زندہ ہو گیا غوث پاک دے نانا جی نے نگاہ اٹھائی لوہے محفوظ والے دیکھیا تھے بچے دی عمر بڑی لمبی لکھی ہے فرمایا بی بی دس میرے حجرے جو نکل کے کی تائی کہن لگی کچھ نہیں کیتا ایک نکا جا بچہ ملے آؤ انہیں بس میں آکھیا بی بی جا کے بابے نو کہہ دے یہ اوتھے زندگی لکھی ہوگی تیرے کھلکی لینے ہونا نوجوانوں غوث پاک دے نانا جی سمجھ گئے یہ تے میرے دوترے دا کمال ہے
اپنی چھڑی پکڑ کے باہر نکلے نالے کو سے پاک نہ فرمان لگے عبدالقادر ٹھہر جا میں تیرا علاج کرنا غوث پاک اگے کے دوڑ دینے نانا جی پیچھے دوڑ دینے فرمان دے لوگوں نانے کو لو بچایا آجے نانے کو لو بچایا آجے غوث پاک دوڑ دے قبرستان دے اندر چلے گئے فرمان دینے او قبرہ والے ہو نانے کو لو بچایا آجے قبرہ جو مردے باہر نکل کے غوث پاک نو گھیرا پا لے آؤ نانے نے جدو دوترے دی شان ویکھی چھڑی سوڑ کے فرمان لگے ادھر نانے دے سینے لگی جا نہ کوئی مارم تے نہیں سا آیا نہ تے سمجھانے آیا سا ایڈی چھوٹی عمرے رب دے راز نہیں کھولی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غاسیہ کون بولو سبحان اللہ ایڈی چھوٹی عمرے رب دے راز نہیں کھولی دے جڑے محرم راز حقیقت آن دے او راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او تے بول دے ہی نہیں او نہیں بول دے جنہ ویکھ لیا پتہ لگیا نان کے بھی ولی انہیں کا گل داد کہندی سناوا تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کے دل کو شہید نہ ہو جائے آج نہ اچھا سبحان اللہ بولو گلہ خراب ہو جائے صبح لوگ پوچھو تیرے گلے نو کی ہویا آخی راتی 11ویں والے بابے دیاں شانہ بیان پہ آن دیاں میں سبحان اللہ کہندہ رہا سبحان اللہ سبحان اللہ پہلے ایک چکر میاں محمد بخش دے دربار دا نہ لا کے آئیے میاں صاحب رحمت اللہ علیہ آپ بڑے بڑے مرید نے غوث پاک دے میاں محمد بخش رحمت اللہ علیہ تعارف کی میں کروا رہے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے تاؤ تک نانک تا تک نانک پلوں اچھا سچا حسبوں نسبوں اے نبیاں نالوں گھٹنا رے آؤ ہر صفتوں ہر بسبوں اے نبیاں نالوں گھٹنا رے آؤ ہر صفتوں ہر بسبوں میرے نبی نے فرمایا علماء امتی کا انبیاء بنی اسرائیل فرمایا جیڑا کم بنی اسرائیل دے نبی کر دے رہے ہیں او میری امت علماء دے ولیان کرنے جیڑا کم بنی اسرائیل دے نبیاں کیتا او محمد دی امت دے ولی کریا کرنگے دادک نانک ولوچا بغداد شہر سے بارش نہیں ہو رہی کہ لوگاں نے آکھیا او سید زادی غوث پاک بھی پھک ہو جان انہاں دا نام سی حضرت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ سیدہ خیال ہے جا کے سید زادی کو دعا نہ کرائیے کئیاں بیلیاں خیال آؤں ہے کہ چودھری احمد رضا ورک صاحب یہ داتا صاحب بڑا جاندے نے یہ غوث پاک دے نام دی محفل کرواندے نے آج جڑے سننی نے کدے بابا فرید کول کدے شرک پور کدے چورا شریف کدے علی پور سیداں یہ کتے بابے کو ٹورے رہندے نے تے اے کہندے نے کہ اے رب کوئی پیراں دا بہت ہے تو ہڈا رب نہیں ولیاں دی دعا بہت ہی ماندا تو ہڈے نہیں ماندا تسی گھر بیٹھ کے دعا کر لو تے او تے شارک دے نیڑے وچ سارے دی سن دے پھر تسی ساتھ داتا صاحب تے غوث پاک کول کی لین جاندے ہو تے میں عرض کیتی یا اللہ گل بالکل ٹھیک ہے جو تو شارک دے تو قریب ہے تے اسی گھر بیٹھ کے تیرے کول منگ لینے ہیں سانو جیڑی دور داتا صاحب بھیجنا ہے تے اوتھے جا کے دعا کریے تے پھر قبول کرنا ہے تے تو ایتھے نہیں کردا تو ایتھے نہیں سندا اللہ فرمایا میں بالکل سننا اجیب دعوت الداعی دعان ادعونی استجب لکم اللہ فرماندا جیڑا منگے میں سننا تے پھر سانو ولیاں کول کیوں بھیجنا ہے فرمایا ولیاں کول تو تینوں جانا ہی پوے گا یا اللہ کیوں اللہ فرماندا سندا میں سارے دیاں پر مندا میں پیاریاں دیاں
سندا ہونا سارے دیاں پر مندا میں پیاریاں دیاں اس واسطے اسی اللہ والے کو اور اے حدیث پاک نہ مٹھی جی سناواں چلو تسی نہیں بولے پھر کدے سنا دیو یہ لنگر آئندہ اجزا بعد وچ رکھا جائے کیونکہ کھا کے بندہ بول نہیں سکتا میں یقین کرو 23 سال ہو گئے خطابت کر دیا 2-3 تقریرہ روزانہ کرنے گا ہوندی ہیں میں تقریرہ کر کے کھانا کھانا کیونکہ میں نے پتہ ہے کھا کے بولیا نہیں جاندہ تو تساں ہن کھا کے بیٹھے ہو کہ ساڑھے سیالکوٹ کہندے نے کہ بھکھا بٹیرا بہت لڑدا ہے پر ساڑھے سیالکوٹ بھی کہندے نے کہ جدا کھائیے او دا گائیے جیڑا اپنی کمائی تے پالدا چپ رہے جیڑا کملی والے دے لنگر تے پالدا او بولے سبحان اللہ نبی کریم کے دن ممبر تے بیٹھے تھے ایک پینڈو نہ اٹھ کے کھڑا ہو گیا حضور جمعہ پڑھا رہے خطبہ دے رہے کہ اپنے سر جو ہاتھ مار کے کہندا کملی والیا اسی مارے گئے میرے نبی فرمایا کیوں کی ہویا بھائی کیوں مارے گئے انہیں عرض کی تھی یا رسول اللہ بارش نہیں ہو رہی کئی مہینے گزر گئے تے جانور بھوکے مار چلے تے یا رسول اللہ کوئی بھی کھانوں نہیں مل رہا لوگ بچے بھی بھوکاں دے نال مر رہے جانور مر رہے یا رسول اللہ قحط سالی ہو گئی تے میرے نبی فرماتے میرے کول کی لینا آئے ہو عرض کرتے ہیں یا رسول اللہ دعا کرو بارش آ جائے اچھا پڑھے لکھے شیخو پورے دے شاہین ولاد میں چاون والے بنو سچی دسو وہ جنہ دے جانور تے بچے پکھنل پہ مار دے سن اونا دعا نہیں کیتی ہونی دعا تے اونا بھی کیتی ہوئے گی پر نبی کل کیوں آئے اس واسطے آئے کہ ساڑی مننے نہ مننے پر سونیا تیری تے مننا ہی مننا عرض کی تھی یا رسول اللہ بارش دی دعا کرو اے میرے والے ویکر شیخ پورے والے میرے نبی ہاتھ مبارک اٹھا کے نا حضور فرمایا صحابہ ہاتھ اٹھاؤ دعا کریے اے ہاتھ اٹھائے تھے حضرت انس بن مالک بیٹھے آپ فرما دینے جے نبی پاک ہاتھ اٹھا رہے تھے میں جلدی نہ آسمان والے ویکھیا کدھرے کوئی بدل دا ٹکڑا نہیں تے آپ فرما دینے رب کعبہ دی قسم ہے جے انج کر کے نبی ہاتھ چکے تے میں ویکھیا تے او مدینے دی پہاڑیاں چنا کالیاں بدلیاں مدینے ول ٹر پئیاں بدلیاں مدینے ول ٹر پئیاں او بدلاں دیاں ٹکڑے ٹر پے مدینہ تے جب باول ٹر پے اجے میرے نبی ہاتھ ہی اٹھائے نے حضرت انس فرما دینے میں بیٹھا اجتماع وچ میں ویکھیا نبی پاک نے دعا کر کے انج کر کے جدوں ہاتھ اپنے چہرے انور تے پھیرے نا تے آپ فرما دینے رب کعبہ دی قسم میں ویکھیا تے سارے مدینہ دی فضا تے کالے بدل چھا گئے آپ فرما دینے چھم چھم بارش شروع ہو گئی اجے نبی پاک ممبر تے بیٹھے سن تے اینی بارش ہوئی کہ مسجد نبی دی چھت پہ چووے تے بارش دے پانی دے قطرے میرے نبی دی داڑھی مبارک تے پہ ڈگ دینے پر اگلی گل سن کے نا تے سنیاں دا تے کلیجہ ہی ٹھر جانا ہے یقین کرے آجے جمعہ دا سارا دن بارش ہوئی اگلی رات بارش ہفتے دا دن بارش اتوار دا دن بارش سوموار دا دن بارش منگل دا دن بارش بدھ دا دن بارش جمعہ رات دی رات دن بارش اگلا جمعہ آ گیا نبی پاک ممبر تے بیٹھے اوہی پہ ڈوٹ کے کھلو گیا تے سر جو ہاتھ مار کے کہندا کملی والے اسی مارے گئے اولاد والی نے فرمایا کہتے پچھلے جمعہ بھی آکھی سی میرے نبی نے فرمایا پینڈوا ہن کی آیا ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والی بارش بند کرا دے اگے بھوکے مر چلے سا ہن ڈب ڈب مر چلے بھوکے مر چلے تے آج ڈوب ڈوب مر چلے پتہ لگیا سن دا ساڑیاں بھی ہے پر سانو عادت مدینیوں پہ ہی ہے نا سانو عادت مدینیوں پہ ہی کہ اللہ والے کو لا کے دعاواں کرایا کرو ایتھے آیا کرو ساڑی مننے نہ مننے پر اینا دے ناتوں نے وعدے کیتے نے نا لہم ما یشاؤون عند ربہم ذالک جزاء المحسنین اللہ فرماندا میں کوئی انہاں دیاں جزاواں خطا نہیں کردا اللہ فرماندا میں انہاں نو ضرور عطا کرنا رب دے انہاں وعدے نے گرامی قدر حضرات غوث پاک دی پھپھو دا دروازہ کھڑکایا لوگا تے آکیا کہ سید زادی ہو نبی دی آلو راتا جاگ دے تے ولی آؤ تے حضور دعا کرو بارش ہی آ جائے آپ نے فرمایا اچھا انہاں کہا جی بغداد دے چودھری آئے ہیں بڑے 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 سمجھدار لوگ آئے نے بڑے بڑے زیرک لوگ آئے نے تے حضور سید زادی ہو تے دعا کرو بارش آ جائے آپ نے فرمایا چلو دعا کرنے اتنا فرما کے نا غوث پاک دی پھپھو نے جھاڑو پکڑیا تے اپنے بیڑے دی صفائی شروع کر دیتی لوگ آکھیا دیکھو جتنے معزز لوگ آئے نے تے ترلا بھی کیتا دعا کرو بارش آ جائے تے مائی صاحبہ گھر دی صفائی شروع کر دیتی ہے غوث پاک دی پھپھو جان نے فرمایا ٹھہر دے دعا بھی کر لینے آؤ سارے اپنے بیڑے سے جھاڑو دے کے فرمان لگیاں آپ نے اپنی جولیا سامان والویں کے پہلان جو عرضہ کر دیاں یا اللہ لوگ میرے بوے آئے عرض
عرض کی دیا میں تیری ولیہ سمجھ کے آئے نہیں میں محمد بھی سمجھ کے آئے نہیں میں سیدہ بھی جان کے آئے نہیں عرض کر دیا نہیں یا اللہ لوگ میرے کو دعا دی بارش دی دعا کروانا ہے عرض کر دیا ربا نبی تیرے کو بارش نہیں مانگ دی بس میں ترلا کرنی آج میری لاج رہ جائے آج میری عزت رہ جائے نہ نبی دا خونا نبی دی تو دریاں عرض کر دیا نے ربا اے نہیں عرض کرنی جھاڑو میں پھیر دیتا ہے تروں کا تولا نعرہ تکبیر ہاتھ اٹھا کے نعرہ رسالت زندہ بہار دو بول نعرہ حیدری حیدری نعرہ غوثیہ نعرہ غوثیہ کون بولو سبحان اللہ اچھا بھی پتہ لگ گیا داد کے بھی آلہ تے نان کے بھی آلہ او بھی سید تے او بھی سید او بھی ولی تے او بھی ولی آؤ ہون ایک گل امی تے ابو دی سن لو پھر غوث پاک دی گل شروع کریے پھر تھکی سبحان اللہ بولی تو سب تسی آؤں دے وسیل صاحب آسی صاحب دا زور چک کرن رضانہ میں آج بھی تقریباً 2 دن بعد آجی صاحب گھر پہنچیا اکاڑا آتے اکاڑے تو تقریرہ 2 کر کے نکلیا سارا دن کل بورے والا گزاریا بورے والا تو آکے رات پھر لاہور 2 تقریرہ کی دیا پھر سیال کٹ گیا ان تو آڑی خدمت آدھر آج میں فروقہ با جانا ہے تے کل پھر میرا خیال ہے کدھرے لاہور کل پھر لاہور تو زندگی سفران چی گزر گئی الحمدللہ حضور دے جوڑیاں دی خیرات ہے تسی ہوندے میرا زور چیک کرن پر میں نہیں یقین کرو جدو تسی زور نہ سبحان اللہ کہنے میری ساری تھکاوٹ ہی تر جا رہی ہے ہاتھ چوکے بولو زندہ جاگ دے نوکرہ میں حضور دے غلامہ چا بیٹھا اچھا بولو سبحان اللہ غوث پاک دے ابو جان حضرت موسیٰ جنگی دوست رحمت اللہ علیہ کوئی نہیں گل خیال ہے غوث پاک دے ابو جان بڑے متقی تے بڑے پرہیزگار دن نو روزہ رکھ دینے تے نالی جنگ کر دینے تے رات مسلح تے گزار دینے اے ہونے میں تھوڑا جانا توڑے ضمیر نو میں جنجھوڑنا ہے ذرا تیاری کر لو جو کسی نے سبحان اللہ کہہ کے تے لنگر کھا کے تے نہیں نہ جانا کچھ لے کے بھی جانا اپنی زندگیاں نو درست کرنا واسطے میں اپنی ملت دے نوجواناں نو ماما بہنہ بیٹیاں نو کو پیغام بھی تے دے کے جانا غوث پاک دے ابو جان دن نو روزہ رکھ کے جنگ کر دے سن تے رات نو قیام کر دے سن مسلطی کے واسطے آپ نو کیا جاندہ سی جنگی دوست یعنی جنگ نہ پیار کرنا جہاد نہ پیار کرنا مغرب دے نماز دا وقت قریب آ گیا تے افطاری دا ویلا تے آپ نہر دے کنارے دریا دے کنارے جا رہے تے کھامن واسطے نہ روزے دی افطاری واسطے کوئی چیز نہیں ادھر افطاری دا ویلا آیا تے ادھر ایک پانی چ سیب رڑدا آ رہا اللہ دے ولی نے سید زادے نے سیب پکڑیا تے کھا لیا روزہ افطار کیتا تے نماز پڑھنی شروع کیتی نا مغرب دی تے خیال پہ آوے کہ تو سیب تے بگانا کھا لیا تے جدہ سیب سی او مالک کو پوچھ کے کھد انہوں میری گل سمجھ نہیں ہونی جڑا مسجد چو جتی دوسری پا کے جاندہ ہے نا انہوں نہیں میری گل سمجھ آنی میں اس بندے نہ گل کرن لگا جڑا غوث پاک دا سچا مرید ہے ایک سیب کھاتا بیگانا اپنے ضمیر دی اندروں آواز آئی بیگانا سیب کھاتا ہی تے سائیاں نو پوچھ کے کھاتا ہی اتھے لکھاں کروڑاں ارباں دے صاحب نہ کھا گئے اے حسن والی نہیں اے رون والی اے رون والی جیڑا محفل جو موبائل چوری کر کے لے جاوے جتی بیگانی مسیح تو پا کے چلا جائے مسجد پکھے اتار کے لے جاوے ادھا ضمیر مردہ ہو گیا کہ اندروں ہو کے نہیں اٹھ رہی انہوں لگ دے نہیں کہ میں گناہ کر رہا ایک سیب کھاتا بیگانا تے فکر لگ دی کہ مال بیگانا کھا بیٹھا ہائی صاحب پل سے راہ دے 7 مرحلے نے کتنے اوہ نکیو اے چھوٹے بچے چپ کراؤ
اے وائٹ کپڑے والا جو ہے ان چپ کرا لو میری بانی بیٹا ادھر دیکھ ہوں تیری آواز نہ آئے ٹھیک ہے نہیں تو تو اتھے آ جا میں اتھے آ جانا ٹھیک ہے پل صراط 7 مرحلے نے نمازی بھی گزر جان گے حاجی بھی گزر جان گے سخی بھی گزر جان گے متقی بھی گزر جان گے پرہیزگار بھی گزر جان گے سارے گزر جان گے پر او جڑا آخری مرحلہ ہوئے گا نا 7واں او حقوق العباد دا مرحلہ ہے بندیاں دے حق دا اتھے بڑے بڑے نمازی پھس جانے حاجی پھس جانے روزہ دار تے سخی اتھے جا کے پھس جانے کیونکہ انہوں نے اللہ دے حق تے پورے کیتے پر بندیاں دے حق چے ڈنڈی مار گئے ایک بادشاہ سی عبد الرحمن ثالث اپنے لشکر دے نال کدھر گزریا تے جنگل وچ رات نو قیام کیتا تے او دے لشکر نے فوجیاں دیکھیا کہ گائے پہ چربی انہاں گائے پکڑ کے ذبح کیتی گوشت بنایا کباب بنائے تے رات نو سارے لشکر نے او کباب کھا لے اس جنگل دے قریب ایک مائی وڈیری سی گاؤں دے اندر کہ او بیوہ مائی تھی ایک گائے اس مائی دی سی اسے جا کے مائی نو دسیا کہ بادشاہ دا لشکر جنگل چ آیا انہاں تیری گائے ذبح کر کے کباب بنا کے کھا لے مائی ساری رات روندیاں گزاری تے صبح اٹھ کے نا مائی تے جنگل و ٹری تے ادھر بادشاہ بھی لشکر لے کے جنگل چ ٹر پیا رستے چ ایک نہر دا پل آیا تے مائی اس پل تے کھڑی ہوگی کہ لشکر ایتھوں گزرنا ہے جدوں لشکر گزریا نا تے بادشاہ دی سواری آئی تے بادشاہ دی سواری دی مہار پکڑ کے مائی کہنے لگی بادشاہ ذرا سواری تو زمین تے اترنا تے پل تے بادشاہ کھڑا ہو گیا تے مائی کہنے لگی او سامنے پنڈ دی مائیاں میں بیوہ عورت میرے کول ایک ہی گائے سی جدا دودھ بیچ کے میں گزارے کر دی سا رات تیرے لشکر تے فوجیاں میری گائے ذبح کر کے کھا لئیے اس گائے دا حساب ایس پلتے دینا ہی کہ اس پلتے دینا ہی بادشاہ دی چیخ نکل گئی بادشاہ نے ہاتھ مائی دے سامنے جوڑے تے انہیں آکھیا مائی اتھے حساب نہیں دیتا جانا بادشاہ نے 72 یا 70 گائیاں دے کے تے مائی راضی کر لیں تو سابی جے کسے دا کوئی حساب کتاب دینا ہے نا تے آ دنیا تے پل تے دے کے جائے جے پل صراط تے بڑا اوکھا ہو جانا ہے او 500 سال دا سفر ہے تے وال نالو باریک تے تلوار نال تیز پل ہے اتھے بڑے بڑے کٹ کے نیچے دوزخ چڑھ جانے اتھے بڑیاں بڑیاں پھانس جانا اج تے مال مفت دلے بے رحم رام رام جپنا تے پرایا مال اپنا اے نہیں چلنا معذرت اے نہیں چلنا یقین کرے آج کے بگانہ مال کھا کے کسی غریب دا مال کھا کے تے تو آنکھیں میں پل صراط بھی گزر جاما تے قیامت میں جنت بھی چلا جاما ایک خطا نہیں کرنا اے نہیں چلنا تسی ریڑی تے کھلوں دے ہو نا 2 کلو سیب لینے ہون یا کیلے 10 درجن لینے ہون تے 5-7 تسی چک جاندے ہے نا تے تسی سمجھ دے گناہ بھی کوئی نہیں میں اگلے نو دا لگا لیا اے دا نہیں لگایا اے تو اپنے آپ نو لگا لگایا تو اپنے آپ نو کتنے نہ کتنے تینوں دی قیمت تو ضرور دینا پڑے گا گرامی قدر حضرات غوث پاک دے ابو جی نے ایک سیب کھاتا صرف ایک سیب دے اندروں آواز آگئی بیگانہ مال کھا بیٹھا ہے تے مال کا کلو پوچھ کے نہیں کھاتا خیال آیا جدھر پانی آ رہا سی سیب بھی ادھروں آ رہا تے دیکھا کتوں آیا آپ پانی دے مخالف سمت تے ٹورے دور گئے تے ویکھے کہ سیب بندہ باغ اس سیبہ دے باغ دیکھ درخت دیکھ ٹہنی دیر دے بیچ پہ لٹک دی تے خیال ہے ضرور اس درخت نالو سیب دی گیا تے پانی چ روڑ دا گیا تے میں کھا لیا پتہ کیتا اس باغ دا مالک کون ہے تے باغ دا مالک کون ہے اوہ غوث پاک دے نانا جی حضرت عبداللہ سومی جا کے تے بابے دے سامنے بیٹھ گئے اے بھی سید او بھی سید او بھی ولی تے او بھی ولی پاپا جی نے بیکھیا کہ نوجوان دے متھے چ ولایت دا نور ہے تے سادات دا سید ہون دا نور ہے نبی دا نور دے متھے چ چمکدا ہے پہچان گئے ایک دوسرے نو پر راز افشانے کیتا نوجوان نو پوچھا بیٹا کدھر آئے ہو آکھیا بابا جی تواڈے باغ دا ایک سیب رڑدا پانی چ ٹر گیا تے میں بغیر پوچھیا کھا بیٹھا تے سیب دی معافی لین آیا بابا جی نو خیال آیا اس دور چ ایڈا پاکیزہ نوجوان او جڑا ایک سیب دی معافی لین آ گیا تے ہووے نہ تے کدھر ضائع نہ ہو جائے نوجوان ہووے نہ تے نو کوڑی نہ رکھ لما آپ فرما لگے پتر بگانے سیب کھائیے تے معافیاں ڈی جلدی نہیں ملدیاں
آکھیا بابا جی معافی کیویں ملے گی؟ فرمایا پتر انج کر 7 سال میرے باغ دی ہن گوڑی کر جڑے باغ دا سیب کھادا ہی 7 سال بعد دیکھاں گے معافی دینی کہ نہیں دینی 7 سال گوڑی کیتی باغ دی اور نالے اپنے اپنے ضمیر چ ویکھی جاؤ نالے گل سن جاؤ 7 سال باغ دی گوڑی کیتی نا تے 7 سال بعد آ کے پھر بابا جی نو عرض کیتی بابا جی ہن معافی ہے؟ فرمایا پتر اجے معافی کوئی نہیں اجے ہور گوڑی کرو نوجوان گوڑی کرتا رہا کئی سال گزر کے ایک دن بابا جی نے آپ ہی بلا لیا فرمایا 10 پتراؤں تیرا کیرا درد کی دی بابا جی سیب دی معافی دے دیو فرمایا معافی دے مانگا ایک میری شرط ہے عرض کی دی لاجپالا ساریا شرطاں قبول نہیں فرمایا میری ایک بیٹی ہے اکھاں دی نبینی ہے کناں دی ڈوری ہے زبان دی گونگی ہے ہتھاں دی لولی پیراں دی لنگڑی ہے جے میری اس بیٹی نال شادی کر لویں نہ سیر دی معافی دے دیواں گا عرض کی دی لاجپالا مینوں قبول ہے نوجوانوں نکاح پر دیتا گیا غوث پاک دی ابا جان رات نو کمرے چ گئے کہ دیکھے اندر ایک بڑی خوبصورت نوجوان بچی دلہن بن کے بیٹھی ہے دوڑ کے باہر آئے کہنے لگے بابا جی اے بیوی میری تے نہیں اے تے بڑی خوبصورت نوجوان ہے اے تے مزور بھی کوئی نہیں فرمایا بیٹا جا اندر روئی تیری بیوی ہے میں اس سوال سے آکھا سی میری بیٹی نبی نہیں ہے کیونکہ میری بیٹی نے ساری زندگی کدے گناہ ویکھے آئی نہیں اور کنا بھی سوال سے ڈری ہے انہیں کدے کنا دے نال گانے نہیں سنے اس سوال سے گناہ دی وجہ تو کنا دی بھی ڈری ہے کیونکہ انہیں گناہ کدے سنے ہی نہیں فرمایا زبان بھی گونگی ہے کیونکہ انہیں زبان کدے گالا نہیں کڑیاں انہیں کدے گانے نہیں گائے انہیں زبان کدے گناہ کیتے ہی نہیں ہتھاں نال کدے گناہ نہیں کیتے پیراں نال کدے گناہ نہیں کیتے فرمایا جا پترا ہوئی تیری بیوی ہے نوجوان شہین بلاد چیون والے ہو پتہ لگیا جدو باپ انج دایا بے ماں انج دیا بے اولاد غوث پاک جم دی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری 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 نعرہ غوثیہ نعرہ غوثیہ تاجدار ختم نبوت ہن بولو سبحان اللہ جتنے بیٹھے ہو سارا دا دل کردا میری اولاد نیک ہو جائے ہے نا سارا دا دل کردا میرا پتر 5 وقت دا نمازی ہوئے ہر ماں دا دل کردا میری بیٹی نمازی ہوئے کلیہ دساں جے تو چاہنا ہے تیرا پتر نیک ہو جائے آپ نیک ہو جاؤ یا تسی چاہندے ہو میری بیٹی نیک ہو جائے پھر آپ نیک ہو جاؤ کک کر دے بوٹے نو انگور نہیں لگ دے کیا بات ہے کیا بات کک کر نو انگور نہیں لگ دے انگوراں دی بیل نہیں لگ دے لہذا پہلے آپ درست ہو جاؤ یہ تو چاہنا تیرا پتر نمازی ہو جائے تو نمازی ہو جائے تو چاہنا تیری بیٹی نمازی ہو جائے تو آپ نمازی ہو جائے اولاد او نہیں کر دی جو ماں باپ کہندے نے اولاد او کر دی جو ماں باپ کر دے اجے تسی چاہندے ہو کہ گھر دا ماحول ٹھیک ہو جائے پہلے آپ ٹھیک ہو اولاد دے سامنے گناہ نہیں نہ کر دے بیوی دے سامنے نہیں نہ کر دے ماں پیان دے سامنے نہیں نہ کر دے لوگاں دے سامنے بھی نہیں کر دے چھپ کے کرنے ہیں نا کوئی ویکھے نہ میری عزت چ فرق نہ پہ جائے سارے کلو چھپ کے کرنا ہے تے جدے کلو چھپنا سی او دے کلو چھپے ہی نہیں تینو سارے دی حیاء او دی حیاء جیڑا ویکھ رہا او جیڑا تیرا مالک اس واسطے سب تو پہلے قاری صاحب کہہ رہے کہ گل سنا دیو حضرت یوسف علیہ السلام نے جدو زلیخا لے کے کمر چ گئی نا 7ویں کوٹھڑی تے
اپنا دوپٹہ اتار کے انہیں ایسا کر کے سٹیا تے اس کمرے چ نا زلیخا دا بت سی اس بت دے چہرے تے جا کے زلیخا دا دوپٹہ اٹ گیا تے دوپٹہ اتار کے کہنے لگی قالت حیت لک کہ یوسف جلدی کر واہ یوسف تیری پاکیزگی تو صدقے جاواں بت والی اشارہ کر کے فرمان لگے اے بی بی بت دے چہرے تے دوپٹہ کیوں رکھے کہنے لگی میرا رب تے میرا خدا ہے نا میں گناہ کرن لگی ہوں میں دے چہرے تے پردہ کر دیتا مینوں ویکھے نا یوسف علیہ السلام دی چیخ نکل گئی تے کناں نو ہاتھ لا کے رو کے فرمان لگے تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا پیا ویکھدا ہے میرا رب پیا ویکھدا ہے کاش تینوں خیال آ جاوے کہ میرا رب پیا ویکھدا ہے تینوں ہر ویلے خیال آوے میرا رب پیا ویکھدا ہے یہ اجازت دیو تے پیر باہو دے دربار تے لے چلاں میں کیویں لے جاؤں بولے مست بھی ہو جاؤ تے گل بھی نہ لے جاؤ تے پلے بھی کچھ پا کے لے جایا جے غوث پاک دا ذکر تے ماجے ہون شروع کرن لگا اے تے ماجے تانوں خاندان دا تعارف کرایا غوث پاک دا خاندان کیسا پاکیزہ تے اعلی خاندان ہے جے تسی بھی چاہندے ہو تواڈے گھراں چ ولی پیدا ہون تواڈیاں نسلاں چ عالم دین تے حافظ قرآن پیدا ہون اے ہن جاؤ گے نا گھر تے گھر جا کے سویا جنا عشاء دی نماز تے پڑھ کے آئے ہو گے اللہ کرے تے جا کے تہجد 2 نفل بھی پڑھے آ جائے دیکھی پھر تیری ساری رات ستیاں بھی عبادت چ لکھی جائے کرے گی ہیں عشاء پڑھ کے سو فجر جماعت نہ پڑھ رات ستیاں گزار دے تو ستیا رہنا ہے تے فرشتے تیری عبادتاں لکھ دیا رہنا تینوں دسنا نہ پوے میں عاشق رسول ہاں تینوں ویکھ کے لوکی آکھنا عاشق رسول ہے تیری ہر ادا چ نبی دی خوشبو آوے ہر ادا چ نبی دی خوشبو آوے گرامی قدر حضرات عارفان دے سلطان نے فرمایا اے تن رب سچے دا حجرا وچ پا فقیراں جھاتی نہ کر منت اے خواج خضر دی تیرے اندر یاد حیاتی شوق دا دیوان اے بال ہمیرے مطلبی یار کھڑاتی مرن تو پہلا مر گئے باہو جتنا حق دی رمز بچاتی لو او ماں تے باپ جدو ملے تے غوث پاک پیدا ہوئے رمضان شریف دے اندر بولے آجے 29 روزے ہو گئے بغداد دے اندر تے جس دن چند چڑھنا سی نا عید دا تے پتہ لگیا بدل آسمان تے چھاگے نے پتہ نہیں کہ صبح 3 روزہ ہے کہ عید بغداد دے لوگاں نو فکر پہ گئی کہ بدل ہو گئے پتہ نہیں صبح عید کرنی ہے کہ 3 روزہ رکھنا ہے لوگ کہنے لگے او جڑا سیدان دا گھر ہے نا سنے انہاں دے گھر بچہ پیدا ہویا ہے رمضان شریف دے مہینے چ صبح ماں دا دودھ پیندا تے شام نو پیندا سارا دن روزہ رکھدا ہے صبح پتہ کر لیا جے بچے ماں دا دودھ پی لیا تے عید نہ پیتا تے روزہ ہے اچھا بولیا جو سبحان اللہ میرے نبی نے آؤں ہیں سجدہ کیتا غوث پاک نے آؤں ہیں روزہ رکھیا نبی پاک نے آؤں ہیں سجدہ کیتا غوث پاک نے آؤں ہیں روزہ رکھیا گرامی قدر حضرات غوث پاک دی تربیت ماں کر رہی ماں تے باپ انج دے پالن والے ہون نا پھر تربیت ماں نے کیسی کی تھی ایک دن کول بٹھا کے فرمایا تو یتیم ہو گئے ہیں ایک گل ماں دی یاد رکھیں جی امی فرما پتر مرنوں مر جائیں کدے جھوٹ نہ بولے اتھے سبحان اللہ کہنی سی حاجی صاحب آج ماما تے باپ پتہ کہ جدی تربیت بچے دی کر دیا پتر تینوں کوئی گال کڑے نا تے تو دا سیر پھاڑ کے آ جانا اسی کو یہ نہ کنو لے کے کھانے ہو اس طرح ہی پتر اسیوں نہ کنو کیوں ڈر کے رہی ہے جب تیسوں کسی نے پتھر مارے تو اٹ مارنی ہے پتر سر پھاڑ کے آ جانا ہے کئی بلی پتہ کی کہندے اسی چنگے نال چنگے ہاں تے پیڑے نال پیڑے ہاں ایک کوئی صفت نہیں چنگے نال تے سارے ہی چنگے ہوں گے
چنگا تے ہوندا جڑا کسے پیڑے نال بھی چنگا ہوئے. کئی بیلی پتہ کی کہندے نے میرے کول پیڑی گل نہیں جی برداشت ہوندی میں نہیں کدے برداشت کی ایک کوئی صفت تے نہیں. چنگی گل برداشت نہیں کری دی چنگی گل تسلیم کری دی برداشت کری دی پیڑی گل برداشت ہوندی ہوئے جڑی برداشت نہ ہون والی ہوئے کری دی انہوں برداشت دے تے جے تیرے چ برداشت کوئی نہیں پھر تو چنگا کوئی نہیں. اے میری گل یاد رکھیا جے انسان اپنی برداشت نال بڑا ہوندا ہے. گاما پہلوان بہت بڑا پہلوان رستم ہند گزرے ہے ادھر ڈردا کو کشتی نہیں سی کردا ہڈیاں پسلیاں توڑ دیتا سی تے کسائی دی دکان تے گوشت لین گیا تے کسائی نہ گرما گرمی ہو گئی تے کسائی نو جڑا وٹا ہوندا نا گوشت تولن والا لوہے دا باٹ جنوں کہندے او پکڑ کے تے گامے دے سر چ مارے گامے دا سر پھٹ گیا گاما چپ کر کے ٹر پیا کسے مینا مار کے آکھا تو گاما پہلوان ہے اونے تیرا سر پھاڑ دیتا تو اونوں اکھے کچھ نہیں اونے آکھیا میں اپنے زور نال گاما نہیں میں اپنی برداشت دی وجہ تو گاما میرے نبی نے فرمایا پہلوان او نہیں ہوندا جڑا اگلے نو ڈالوے فرمایا پہلوان او ہوندا جڑا غصے دی حالت وچ اپنے آپ نو ڈالوے. انسان اپنی برداشت نہ بڑا ہوندا ہے. ادھے میں مکمل موضوع جمعہ دیتا برداشت کنو کہندے نے او سن لیا جی پھر انشاءاللہ تربیت ہو جائے گی. او وڑ واپس چلیے ماں نے پتر نو کول بٹھایا تے غوث پاک نو فرما دیا نے غوث پاک میں فرما دیا عبدالقادر بیٹا مرنو مر جائیں کدے جھوٹ نہ بولو. غوث پاک 40 سال کنے 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے 15 سال ہر رات ایک قرآن ایک پیر تے کھلو کے پڑھے ہے. پر جدو غوث پاک نو پوچھیا گیا نا تسی غوث پاک کیویں بنے ہو تے آپ نے 40 سال دے وضو دا ذکر نہیں کیتا 15 سال دی راتاں دے قرآن پڑھن دا ذکر نہیں کیتا. جدو پوچھا گیا مقام کتھوں لے جے فرمایا امی نے آکھیا سی جھوٹ نہ بولی میں نہیں بولیا رب نے منوں غوث پاک بنایا. گل ماں دی سی ماں دی گل پیچھے تربیت ماں دی سی. یاد رکھے اجے اگلا مہینہ آ رہا نا ذوالحج دا تے قربانی کرو گے نا او ماں نے تربیت کیتی سی نا اسماعیل دی کہ باپ نے حلق تے چھری پھیر دیتی ہے پر پتر بولے آئی نہیں کیونکہ امی نے سمجھا کے پتر بھیجا سے پترہ جب ماں دی لاج رکھی کے آئیں ابو دے سامنے بول پیوں تے ماں دے پلے کچھ نہیں رہنا. میریاں تربیتاں دی لاج رکھی ابو چھری بھی پھیر دیتے ابو دے سامنے بولی نا پتہ لگیا پیچھے تربیت ماں دی سی. تربیتاں ماما کر دیا غوث پاک تو لے کے بابا فرید تک تے بابا فرید تو لے کے پیر مہر علی شاہ تک تے پیر مہر علی شاہ تو لے کے آج دے دور تے ولی تک سارے دی زندگی پڑھ کے دیکھ لو پیچھے تربیت ماں دی پیچھے تربیت ماں دی. آپ درست ہو جاؤ جی اپنی اولاد دی تربیت کرنی ہے تے اپنی اولاد نو دیندار بناؤ نبی پاک دا غلام بناؤ. یاد رکھے اولاد دی تربیت دے حوالے نے کوئی جملہ میں اکثر عرض کرنا تے تو بھی سنا دے ماں جی اپنی اولاد نو اپنا فرما بردار بناؤ گے نا تے جاؤ پھر اپنی اولاد نو بیکن ہاؤس وچ پڑھا لو چاند باغ وچ پڑھا لو بلوم فیلڈ ہال وچ پڑھا لو او لیول تے اے لیول جو تہاڈا دل کردا پی ایچ ڈی کروا لو. اپنی اولاد نو جب تک تسی اپنا فرما بردار بناؤ گے نا او نہیں بنے گی. اولاد فرما بردار نہیں بنے گی. اولاد فرما بردگار کرنی ہے تے ایک کوئی کلیا جے اپنی اولاد نو کملی والدہ فرما بردار بنا دیو تو اڈی آپ ہی فرما بردار ہو جائے گی. اپنی اولاد نو کملی والدہ فرما بردار بنا دو. نوجوانوں ماں نے آکھیا وے پترا جھوٹ نہ بولی غوث پاک دے بچپن دی یتیم ہو گئے. ایک دن ماں نے آکھیا جا وے عبدالقادر پترا جا کے اپنے کھیتاں دے کھیتی باڑی کر آپ اپنا بیل لے کے جڑ ویلے ہل چلان واسطے کھیتاں ول جا رہے تے رستے دے اندر بیل بول پیا او ٹگا بول پیا او جانور بول پیا تے غوث پاک نو کہن لگا عبدالقادر تو کوئی اینا کمالی دنیا تے آیا ہے. آپ نے فرمایا میں کن
میں کمالی آیا کہن لگا نبی دا دوترا ہے جا جا کے نبی دے دین دیا خدمتاں کر غوثے پاک کھیتا والے نہیں گئے مڑ واپس آ گئے آ کے امی دے سامنے ہاتھ جوڑ لیں عرض کی دی امی جی میں کھیتا جو بائی بھی جی کر نہیں آیا میں کھیتی باڑی کر نہیں آیا میں نبی دے دین دا پہرے دار بن کے آیا نوجوانوں کو سے پاک نو کسی نے پوچھے تو انو کدوں پتہ لگا میں ولی ہوں فرمایا میں بچپن گلیاں چ ٹردا سا میرے اگے اگے کے فرشتہ ٹردا سی کہ لوگاں نو کہندا سی ہٹ جاؤ پکا دا ولی آ گیا اللہ ہو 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 نعرہ رسالت آسالیہ چورا شریف صدائے چورا شریف اللہ ہو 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 لو بھائی اور اختصار نہ کر غوث پاک دی امی جان نے بغداد بھیجا ہے فرمایا جا پترا جا کے نانے دا دین پڑھ بچو بیٹھ جو انہاں کٹھے کر لینے ابار جاؤ تو گن گن لو ہیں تو صاحب کتاب کر لو جا کے باقی سارے بیٹھ کے اچھا سبحان اللہ فرق ہو نعرہ تکبیر بغداد چلے گئے جا کے پہلے تے مدرسے چا داخلہ لیا تے حفظ قرآن کی تیاج مان 40 دینار ایتھے آستین چسی کے نا تے فرمایا جا پتر جا کے نانے دا دین پڑھ یاد پھر راوے چا ڈاکوان لٹ لیا تے کافلہ لٹ کے تے ایک ڈاکو آیا آپ دے کلتے بیک کے تے حسن تے ہے سی نا جڑا حسنی حسینی سید ہوئے کنہ کو سونا ہوئے گا اور ڈاکو آکے قریب تے کہنے لگا بچیا تیرے کل کیے فرمایا 40 دینار انہیں آکھا بچہ جو ہے 40 دینار کے تھے ٹر گیا دوسرا آیا انہیں پوچھا تیرے کل کیا کہ 40 دینار جڑا ڈاکوان دا سردار سی او دا نام سی احمد بدوی انہیں جدو سارا قافلہ لٹ لیا تے پوچھا ہاں بھائی کوئی لٹن والا رہت نہیں گیا انہیں کہا ایک بچہ ہی رہ گیا آکھا بچہ بلاؤ غوث پاک نو بلایا گیا تے احمد بدوی ڈاکوان دا سردار کہا لگا تیرے کل کیے فرمایا میرے کل 40 دینار آکھا کتھے آکھا امی نے ایسی تھی آکھا وہ دیڑ کے دکھا وہ دیڑیا تے 40 دینار نکلے ڈاکو نے تلی تلی رکھ لے تے کہنے لگا تو جھوٹ بول دیں دا تے سانوں کی پتہ سی تیرے کل دینار نے تے تو جھوٹ بول دیں دا تیرے پیسے بچ جانے سن وہ سے پاک فرمان لگے بچپن ہے تے ہاس کے فرمان لگے لے جھوٹ بولے پیسے تے بچ جانے سن پر ایمان تے نہیں سی نہ بچنا ایمان تے نہیں سی نہ بچنا ڈاکو دی چیخ نکل گئی انہیں آکھا تینوں گل کنے سمجھائی آکھا امی نے آکھا سی بیٹا مرنو مر جائیں جھوٹ نہ بولی احمد بدوی دی چیخ نکل گئی تے رو کے کہنے لگا تو نکا جاؤ کے تے ماں دیا مننی جانا ہے تے میں ایڈا وڈا ہو کے رب دیا بھی نہیں مندا پیا انہیں آکھا پھر انجے کر میں توبہ کر توبہ کراتے معافی دے توبہ کراتے معافی دے غوث پاک نے ڈاکوان دے سردار نو توبہ کرائی انہیں کو معافی دے کے نا انہیں دوبارہ کلمہ پڑھا کے بیعت کیتا سارے ڈاکو کہنے لگے یہ ڈاکوان چ تو سردار سیں اے توبہ چ بھی تو ہی سردار ہیں میں کتاباں چ پڑھیا اے او احمد بدوی ہے جڑا ایڈا بڑا رب دا ولی بنیا کہ او دی قبر بھی جنت البقیع چ بنی سی بچپن تو ہی نگاہ کر دینے تے ولی بنائی جان دے آگے بغداد آپ نے قرآن مجید حفظ کیتا 9 سال دا درس نظامی اس دور چ جامعہ نظامیہ بیچ آپ نے بغداد چ پڑھیا اگلی گل سنو وہ جڑے ماں نے 40 دینار دیتے سن او تے ختم ہو گئے ان بھوک لگی نا تے آپ فرماتے نے میں کئی باری بے ہوش ہو جانا بھوک دے نال تے لوگاں نے مینوں مردہ سمجھ کے غسل دے کے کفن پہنا کے جنازہ پڑھن لگنا تے میں کلمہ پڑھ کے اٹھ کے بیٹھ جانا فرماتے نے پوکھ نال کدے کدے اے حالت ہو جانی کہ میں مدرسے دے بچے نال لے کے تے بغداد دے دریائے دجلہ دے کنارے ٹر جانا اوتھے صبح صبح سبزی بیچن والے اپنی سبزی بیچ کے منڈی چلے جاندے تے انہاں دی سبزی دھون دے نال جڑے پتے سبزی تے گوبھی وغیرہ دے کو پتے گر جاندے سن او پتے کھا کے میں گزارا کردا رہیا پر میں نبی دا دین پڑھدا رہیا مولوی ایویں نہیں بنیا جاندا کدے جا کے مدرسے دا کسے دا وزٹ کر
رات نو جایا جے کہ بچے کیویں صفاں تے ستے ہوندے اساں وقت گزارے نہیں نا مدارس اج لوگ ایتھے ویکھدے نے آسی صاحب دی بڑی ٹھاٹھ والی زندگی تے فلاں پر یقین کرے آجے میں لکھاں تے کروڑاں سلام کرنا انہاں علماء نو او جڑے اج بھی دال کھا کے تے ٹوٹیاں صفاں تے بیٹھ کے محمد دے دین دی پہرے داری کری جا رہے بیکن اسے جڑے بچے پڑھ دے نا وہ تے ایکس ایل آئی تے جاندے نا پراڈو تے جاندے نا پر او جڑا مدرسے جاندے میرے نبی نے فرمایا او جدو ٹر دے تو دے پیران دے تھلے فرشتے پر بچھا کے نال ٹر دے غوث پاک عالم دین بن گئے پھر اپنے وقت دے شیخ الحدیث دے شیخ القرآن بنے مدرسہ بنایا لوگ اپنے بچے داخل کرا گئے ایک عورت آئی تے آکے بچہ غوث پاک دی گودی چلا کے کہنے لگی میرے بچے نو بھی قرآن پڑھاؤ انہوں بھی داخل کرو آپ نے داخل کر لیا حاجی صاحب احمد رضا صاحب ورک صاحب پیجان تھوڑے دن ماں بعد نا ماں بچے نو ملن آئی تے ویکھا بچہ بڑا کمزور ماں نے بچے نو بٹھایا تے سکی روٹی دے ٹکر دال وچ بھگو کے کھا لیا ماں نو خیال ہے میں تے چوریاں کھلا کے پالیا سی تے میں تے بڑا موٹا تازہ کر کے بھیجا بابے نے دال کھلا کھلا کے میرا پتر کمزور کر دیتا ماں نو غصہ آیا غوث پاک دے حجرے بڑے غصے نہ لگئی تے اندر جا کے ویکھیا تے غوث پاک مرغے نہ روٹی پہ کھاون مائی نو ہور غصہ چڑھ گیا مائی بڑے غصے نہ کہنے لگی میں چوریاں کھوا کے پال کے دے گی سا میرے پتر نو عالم بناؤ تے انہوں دالاں کھوا کھوا کمزور کر چڑھیا تے آپ مرغے کھائی جاندے ہو نوجوانوں مائی دا جواب دے غوث پاک نے نہیں دیتا او جڑیاں مرغے دیاں ہڈیاں سامنے نے انہاں دے ہاتھ پھیر کے فرمان لگے کم بیزن اللہ آپ نے نہ فرمایا مرغا باگاں دیندا اٹھ کے کھلو گیا مائی ول ویکھ کے کہن لگے مائی جی جدو تیرا پتر اس مقام پہ آوے پھر پاویں دال کھاوے پاویں ککڑ کھا کام تے پچاویں گی پھر ادھر دو دل کرے کھا لوے پر ہون تے چکی چو گزرنا پاوے گا نا اجے علم حاصل کر رہے ہیں غوث پاک رضی اللہ تعالی عنہ پھر او شخصیت ایک رات نفل پہ پڑھ دے تے چور آ گیا او جاگ دے ہو اسی ہو گئے مست پر شیخ سادی فرماتے نے اونٹ مستے آوے تے ایک من دی بجائے 2 من پار چک جاندا ہے عشق رسول دی مستی جی بولی جو سبحان اللہ ایک باری سبحان اللہ بولیے تے جنت ایک درخت لگ دا ہے آج انی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت باغ لگا کے آیا ہوں اچھا جیدہ شہین ولادے 10 مرے دا پلاٹ نکل آئے انہوں رات نیند نہیں آن دی تے جیدہ جنت باغ لگ جائے او کیڑا امیر ہوئے گا آج جنت باغ لگا کے جاؤ تو اچھا بولو سبحان اللہ ان میں نو سارے اشارہ کر رہے ہیں کہ اگلی پروگرام والا اندہ فون آؤں جلدی جلدی کر لو نا جی آج پورا کر کے جانا ایسا باندھنے پورا کر کے جانا آج ان پنجابی میاں سادی زبان چ کہندے نے پھس گئی جان شکنجے اندر تے جوں ویلنے وچ گنا روح آکھے اج رو محمد اج رویں تے منا چلو میں تھوڑے وقت زیادہ گلہ سنا دینا ورنہ یہ تے بڑا لمبا کام ہے جے ساری زندگی سنا ما غوث پاک دی چور آ گیا غوث پاک نفل پہ پڑھ دے ہوں تسی سوچو گے غوث پاک تے فقیر جے بندے سن انہاں دے گھر چور کی لینا پر یاد رکھو غوث پاک جڑی پگڑی پہن دے سن نا صرف پگڑی او 70,000 درہم دی سی آئیتے مولوی چنگا سوٹ پالے موٹر سیکل لالے تو کئی بیلی ملے دے پتہ کی کہتے ہیں اے مولوی ساڑھے ملے آکے پھٹ گیا پر یاد رکھو اپنے علماء نو اتنا نوازیا کرو کہ چودری دی کوٹھی بے کے مولوی دا دل نہ کرے کدے میں بھی چودری ہوں دا او مولوی دی کوٹھی بے کے چودری دا دل کرے کدے میں بھی مولوی ہوں دا پھر وہ اپنے پتر نو مولوی بنا دے باقی میرا پتر عالم دین بنے ہارون رشید بادشاہ بغدادی جامع مسجد تو جمعہ دی نماز پڑھ کے نکلیا تے او دے نال او دے 2 شہزادے مامون تے امین او دے 2 شہزادے نال چل رہے تے اگے اگے بچے اندے استاد جا رہے استاد امام قصائی رحمت اللہ علیہ جڑے بچے نو پڑھاندے سن او جُتی پہ پاندے نے تے بادشاہ دے پتراں دوڑ کے جا کے تے جُتی پکڑن دی کوشش کیتی کہ میں استاداں دی جُتی پکڑا ایک جُتی دا پیر ایک شہزادے دے ہاتھ وچ تے دوسرے شہزادے دے ہاتھ وچ آ گیا دوواں نے استاداں دے پیر چوک کے تے جُتی چ پہنائے تے ہارون رشید کہندا میں کھلو کے پیا سوچا بادشاہ میں ہاں کہ
اے وے اصل بادشاہ تے اے وے نا جدی جتی نو ہاتھ لانو شہزادے پہ ترس دے نے چودھری دا بھی دل کرے کہ میرا بھی پتر عالم دین ہوئے لوگ میرا انج احترام کرن اپنے علماء نو انج نوازو پر گل بکھر جائے گی مڑ واپس آواں او چور آیا نا غوث پاک دے او دا خیال سی پگڑی چک کے لے جاواں پگڑی ویچ دے مانگا میریاں نسلاں بیٹھ کے کھاون گیاں او 4 پے دے نیچے چھپ گیا او دا خیال سی بابا سویں تے میں جاواں تے بابا کتے سویں بابے نو 40 سال دیا راتاں گزر گیاں جاگ دے بابے نے مالک نہ لو لگائی بابا جی نفل پڑھی جا رہے ہون چور سوچی پہ گیا بابا تے نہیں سوندا ادھی راتوں ڈات ڈالی تو خیال ہے بابا تے نفل پہ پڑھ دے تے میں تے جاواں انہیں پگڑی چکی ٹور پیا دروازے کھل گئے تے اکھاں نبینا ہو گئیاں نظر ہی کو جنابے واپس آوے تے ٹھیک ہو جائے دروازے پل جاوے تے نبینا ہو جائے نہ جان جوگا نہ رہن جوگا 4 پائی دے نیچے چھپ کر ہوئی جاوے جا سکدا نہیں کتھے پھس گیا اج کتھے آ گیا ہن جان جوگا رہیا نا تہجد دی نماز دا ویلا ہویا نا اچانک غوث پاک دا دروازہ کھڑ گیا آپ نے پوچھا کون بارو آواز آئی حضرت خضر علیہ السلام آیا آپ نے فرمایا کدھر آئے ہو سرکار فلاں علاقے دا کتب فوت ہو گیا کتب لینا آیا کتب دیو ہن تسی پوچھو گے کتب کی ہوندا ہے جڑیاں مائی چکی چلان دے سن وہ چکی دے 2 پتھر دے پارٹ ہوندے سن وچ ایک لکڑی دی کلی او لکڑی دی کلی نو کتب کہندے نے اگر کتب نو کھیڑ لیے تو چکی چل دی نہیں چل سکدی نہیں ولیاں چ کتب اس بری نو کیا جاندا جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلاوے اسی سمجھ رہے ہیں ایم این اے ایم پی اے چیئرمین صاحب ناظم صاحب کونسلر صاحب ساڈے علاقے دا ڈی پی او ڈی سی او نظام چلا رہے ہیں یہ بھی حقیقت ہے مگر اصل حقیقت ہے ہر علاقے دا نظام چلانا اس علاقے دے کتب دی ڈیوٹی ہوندی ہے کتب کی ہے اور آسان بس ایک ہی گل کر کے پھر اگے چلیے جلدی جلدی حضرت خواجہ نظام الدین اولیاء کل بندہ آیا تے آ کے مرید کہنے لگا اے دلی شہر دا نظام بڑا ڈھیلا چلدا ہے فرمایا دلی دا کتب بڑا ڈھیلا ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیٹ تے خربوزے پہ بیچ دے او دلی دا کتب ہے او مرید آ کے کہنے لگا بابا جی خربوزہ چکتے کرو آپ نے ایک چک کیتا تھوڑا جا کھا کے سٹ کے کہنے لگا پھر کیا اور چک کرو بابا جی دوسرا دیتا او بھی سٹ کے کہنے لگا اور چک کرو تیسرا ساری دکان ہی چک کر گیا بابا جی بولے ہی نہیں بندہ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نے کہنے لگا چیک کر کے ہیں بندہ ڈھلا ہی ہے چند دیر بعد آ کے کہنے لگا دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے فرمایا دلی دا کتب چینج ہو گیا ہے جڑا نواں کتب آیا بڑا جلالی تے سخت ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیٹ تے شربت پیا بیچ دئی او دلی دا کتب ہے او جا کے مرید کہنے لگا بابا جی شربت چکتے کراؤ آپ نے تھوڑا جا چک کرایا کہندا ہور چک کراؤ تھپڑ مار کے فرماوا لگے سارے خربوزے بیچن والے سمجھو تو ہر علاقے دا کتب علیحدہ ہوندا او دی ڈیوٹی علیحدہ ہوندی حضرت خضر علیہ السلام آئے تھے حضرت چونکہ کتب بنانا غوث دی ڈیوٹی ہوندی ہے تے ڈیوٹی تے چھوڑ کے ہونا خضر علیہ السلام دی ڈیوٹی ہوندی ہے غوث پاک الخضر آئے کہ آگے کہنے لگے آئے ہے میں کیڑا رنگ دیواں اے سیال شریف دا دولہ حضرت خواجہ شمس الدین سیالوی رحمت اللہ علیہ آپ بیٹھے تھے آپ دا مرید بیٹھا تے آپ دے مرید بابا جی کی فرما رہے ہیں میں نو دسو میں کر رہے ہیں آفا جی بیٹھو آفا جی بیٹھو توجہ بھائی میرے وال توجہ وقت تھوڑا بھائی میں ہون زیادہ دیر توڑی سمکھ راشی نہیں کرنی آخری گلتے اجازت حضرت خواجہ شمس الدین سیالوی دا مرید بیٹھا تھے کہ بابا ملنا ہے بابا جب ٹوریا تھے آپ اپنے مرید نو فرماتے ہیں خضر علیہ السلام نو ویکھ رہے تھے ویکھ لا اے خضر مینوں ملنا ہے سن تے مرید بول کے کہندا میں اس خضر نو کیوں ویکھاں میں اینوں نہ ویکھاں جنوں او خضر ملنا آیا تو حضرت خضر علیہ السلام ولیاں نہ ملاقات کر دے رہندے نے اج غوث پاک دے دروازے آئے آکھیا مینوں فلاں علاقے دا کتب فوت ہو گیا دیو آپ نے فرمایا صبح آ کے لے جائیو تے خضر کہنے لگے جو صبح تک علاقہ تباہ ہو گیا تے پھر ذمہ داری تہاڈی جے غوث پاک نے فرمایا میں ذمہ داری نہیں لینی تے حضرت خضر فرمان لگے پھر دیو کتب دیو غوث پاک نے کنڈا کھول کے فرمایا جے کتب لانا جے منجی تھلے چھپیا خضر علیہ السلام نے ادا بازو پکڑیا فرمایا کتب جی آؤ چلی آئے وہ کہنے لگا جی میں تے چورا خضر علیہ السلام نے فرمایا چپ کر کے ٹری جاؤ تو بے غوث بھی آیا چور سے چلیا کچھ ہو رہے کوئی نگاہ کر کے غوث پاک نے چور نو کتب بنا دیتا وہ چور کتب بن کے نالے بغداد دی گلیاں چ ٹردا جاوے نالے آکھے لوگوں جاؤ اس بابے دے مرید ہو جاؤ جیڑا چوراں نو خالی نہیں جان دیندا غلاماں نو خالی کیویں جان